السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسیں دیکھ رہے او سجاد جنی آفیشل۔ میرے نال نیں فرید صابری۔ اوئے مٹھے، گڈا۔ یار، توں پچھلے شو چ وی گڈا لٹن آیا سی۔ اک منٹ رکو۔ ادھر گل سن، او گل سن لے، نہ تیرے کول چھت وا، نہ تیرا کوئی بچہ وا، نہ تیرا کوئی ایداں دا پنڈ وا جتھے کوئی گڈا ودھا سکے۔ ادھر یار فرید، فیر اوہی گل، ادھر، ادھر، ادھر۔ اوئے، اوہ ڈور ویکھ مٹھے، اوہدا کنی اوئے۔ یار فرید، فیر اوہی گل، میں بھائی نوں کہہ دینا، ایہنوں نال نہ بھیجیا کرو۔ انٹرو نہ دے لیندے۔ تے نالے پہلے اک گل مینوں دس۔ ہاں۔ اینکر سینئر کون آ؟ توں ہی ہویا، تینوں پتہ۔ عینک کیہدا حق وا؟ او مٹھے، اک منٹ یار، عینک تاں توں کل وی میرے کول لے لئی سی اوہ۔ کل دوواں نے لائی سی، اورے پھڑا۔ استاد کدی، ایہہ جیہڑا تینوں کجھ دسدا نا، اوہنوں کدی فتح نہیں کردے۔ دس، جو میں تینوں سکھایا سی، دس، چلا تیرا۔ توں مینوں جو سکھایا سی، میں اوہ بولاں؟ اوہ بول، چل۔ اج ناظرین ذرا دسنا تسیں آپ ہی۔ ناظرین، اج دا پروگرام ختم ہو چکیا اے، انشاءاللہ کل ملاں گے فیر۔ تیرا بہت فٹ ہن، اوہ ہلے تاں شروع آ۔ ناظرین، پروگرام دا آغاز کردے آں۔ بہت بہت زیادہ، توں اینڈ he دے دتا وا۔ یار کر لے ہن توں آغاز تے کر۔ آؤ ناظرین، ایہنوں میں کجھ نہ کجھ، آہستہ آہستہ ہو جائے گا بہتر۔ آؤ آپاں کوئی انٹرویو پھڑدے آں، ایہنوں میں انٹرویو، اپنا اینکر بناؤن نکلدے آں۔ آؤ ذرا میرے نال، آ جا، آ جا، آ جا، آ جا۔ 10 کو منٹ ٹائم ہیگا بھرا کول؟ میں ٹائم نہیں ہے۔ کیوں؟ بالکل۔ میں جانا کم تے، میں کم میں تینوں اپنی گڈی لیا لا کے آپاں، جے نہ گیا کم تے فیر۔ ہیں، میں گڈی کھڑی میری گھر، میں جانا۔ گڈی کھڑی آ؟ جلدی، جلدی بھائی۔ ہاں۔ کنی کو جلدی آ؟ جان دے یار۔ نہیں، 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 نہیں۔ نہیں، میں کم تے نا، میں ڈیوٹی تے۔ سوال دا جواب دے جا، تیرا کجھ نہیں جانا۔ ایڈا تیرا قد وا۔ اسیں سوال کرنا ایہنوں ذرا۔ آہ دیکھ لے، سکھ لین۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ تھوڑا اتاں کر لواں نا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ او بھائی، اوہ تینوں سلام کہن ڈیا۔ وعلیکم السلام۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ویر، کی اوہی گلاں کرنے آ یار؟ ایہہ ویکھ، مینرز، ادھر ایہہ رخ، کیمرہ لینا۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام سر۔ ایہہ سر۔ پتہ ہیگا مینوں تے۔ او لے لے۔ بس، تیرا تقریباً سمجھ تے گیا ہوئے گا۔ ایداں لوک بھجنے آ، جنہاں نوں کرنے آ۔ او بھجن دے، توں میری عینک لاہ۔ میں نہیں سکھنی سکھنی اینکرنگ۔ مینوں توں صبح دس، سموسیاں چوں کنے پیسے بچدے سی تینوں؟ لیکن مینوں ایداں، جداں توں عینک بچائی، ایداں نہیں سی کجھ بچدا مینوں۔ پورے پھڑا دے یار، فیر کی چپلاں مارنے آ یار۔ آؤ ناظرین، کوئی اگلا بندہ لبھدے آں، ایہنے کر لئیاں اینکریاں، سکھ گیا ایہہ اینکری۔ عینک توں فیر لڑی جانے۔ اسیں تینوں دیکھ کڈا وڈا ہنر دین ڈیا میں تینوں، اپنا میک وڈھ کے دین ڈیا تینوں میں۔ اپنا میک کون وڈھ کے دیندا تینوں؟ توں زبان نوں وی وڈھ کے کسے نوں دے دیویں نا تے چنگا وا۔ زبان تیری ماشاءاللہ نظر نہ لگ جائے، زبان نال چھوٹی جیہی جتی بنھ۔ اچھا۔ ہاں، کیونکہ تیری زبان بہت چلدی اے۔ توں وی اوہ کھریاں نہیں جیہڑیاں ہوندیاں لوہے دیاں، اوہ بنھ زبان نال جیہڑی چلن ڈئی آ۔ چاچا جی، اک منٹ، چاچا جی، اک منٹ، زیادہ ٹائم۔ السلام علیکم چاچا جی، اکو منٹ بس۔ میرا چاچا اک منٹ، مینوں دے دے سائیڈ تے تھوڑا جیہا۔ چاچا جی، اک منٹ، تہاڈے فائدے دا ہی آ ایہہ۔ ساڈے انٹرویو چاچیاں دے فائدے دا ہی آ، بزرگاں دے فائدے دا ہی آ۔ اچھا، ایہنوں انٹرویو نہ دئیں، ایہہ کل وی اک بندے the interview لے کے دوڑ گیا سی۔ تے صحیح گل اے، تیرے کول تاں توں اکٹھے کیتے آ، دھانگاں لائیاں ہوئیاں انٹرویو دیاں۔ چاچا۔ ایہہ جانا کتھے، مینوں ایہہ دس۔ چاچا جی، کتے نہیں جانا، ٹی وی تے آؤنا آ۔ چل کر انٹرویو پیار نال، بزرگ آ ساڈے، وڈے آ۔ چاچا جی، السلام علیکم۔ کی حال چال چاچا جی، ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ چاچا جی، میرا نام فرید آ۔ ٹھیک اے۔ سمجھ گئے آ، فرید نوں چھڈ دے توں۔ میں دسیا وی نا مٹھا پوریا، چینل نا دسی آ وی اسیں ایس چینل یار، اوہناں نوں پتہ ہی نہ ہووے وی کون اے تے میرا مطلب ایویں سوال کری جاواں۔ میں چاچا جی نوں پچھنا پہلاں۔ چاچا جی، کی حال چال آ تہاڈا؟ ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک ٹھیک۔ چاچا جی، کدھر جا رہے ہو؟ کی کردے ہو؟ او یار، اوہنوں توں سدھا بزرگاں نوں سوال جواب پچھ، طبیعت صحت دا پچھ لے، کم دا پچھ، جان کدھر ڈیا، توں لاہ کے آؤنا وا۔ توں فیر سدھا پچھ، سوال پچھ، کوئی اچھا جیہا سوال پچھ۔ چاچا جی، مینوں 100 روپے دا سوال اے اک فیر اللہ دے ناں تے۔ میں ٹھہر جا، ایہو ہی کجھ پچھن دے۔ یار، آہ کی آ؟ تاں نوں ایتھے بیٹھا چاچا، ایتھے رکھ، ایتھے۔ ایداں۔ 100 روپیہ لینا؟ نہیں چاچا، میں ککھ نہیں لینا۔ مینوں ایہہ دس چاچا، اک سوال دا جواب دینا وا۔ دسو، دسو۔ اک منٹ چاچا جی، مینوں ایہہ دس چاچا، چاچا تیرے توں 5 سال چھوٹا وا، مینوں ایہہ دسو چاچا جی۔ چاچا، اصل چ میں نا نرسری چ داخل ہویا اینکری دے وچ، ہیں، تے مینوں نہیں پتہ ہیگا، ایہہ مینوں اینکر بن کے نا وکھاؤن ڈیا تے میں فیر کیوں توں یار لوکاں نوں بدظن کردا اے؟ اک منٹ۔ بے ویسٹ کرن ڈئے جے۔ اک منٹ تایا جی، توں کیوں ایداں کرن ڈیا وا؟ کیوں چیتے چ پے گیا وا یار؟ سینئر، تینوں میں دسیا، میں تینوں ایتھوں طارق عزیز بناؤنا، طارق عزیز۔ چلو جی ٹھیک اے چاچا جی، میرے سوال دا جواب دیو۔ چاچا جی، چورس آنڈا کیہڑے علاقے چ پایا جاندا؟ یار فرید، سیریس سوال پچھ، سیریس۔ سیریس توں پچھن دے نا بھلا، میں گل کرن ڈیا واں، توں وچوں ٹوکی جان ڈیا۔ میں تینوں ٹوک، توں کوئی گل سیریس تے کر، کوئی پلے پا، بزرگ آ، وڈے آ کوئی۔ چاچا، ایہنوں کہہ کہ میرے سوال دا جواب۔ نہیں چاچا، توں دینا سوال دا جواب۔ چاچا، توں ایہہ دس کہ پاکستان کدوں بنیا؟ او یار، او ایہہ دکھ والی گل وا، جدوں یاد کردے پاکستان کدوں بنیا، رون لگ جاندے، توں روا کے راضی آ، چھڈ دے توں۔ چاچا جی، آہ تسیں دیکھنا کہ میں صحیح انٹرویو کر رہیا کہ ایہہ صحیح انٹرویو کر رہے۔ السلام علیکم چاچا جان۔ وعلیکم۔ چاچا جان، طبیعت صحت کس طرح؟ گھر سب خیر و عافیت اے؟ ایداں سوال ایہہ پچھ وی انکل جی، تہانوں ماشاءاللہ بڑی، تسیں بچپن دے وچ جیہڑا تہاڈا پسندیدہ فروٹ سی، کیہڑا سی؟ ایہہ سوال، کوئی اوہدی صحت تے گل کر، کوئی اوہدی باڈی لینگویج تے گل کر۔ جیہڑا فروٹس تہاڈا سی نا، ایہنوں لیا دیو کلو کو۔ ایہنوں مسئلہ وا، ایہدا دل دا آپریشن ہویا وا۔ ایہہ ہنے میں دل والے وارڈ چ چک کے لیاندا ہے نا۔ فرید، مینوں گل سن لے میری، بھکیاں دا بچہ نہ بن۔ تایا جی، اک منٹ گل تے سن لو، تایا جی۔ توں کر لے اوہدے نال، تینوں میں جو کہنا بئی میں اک سوال کرن ڈیا، اک سوال توں کری جا۔ فرید، توں بچیاں نوں، اینے کو بچے نوں پتا بئی پاکستان کدوں بنیا، پاکستان کی ہویا وا، توں ایہہ سوال پچھنے آ۔ اوہ بزرگ بندہ یار، توں کی چولاں مارن ڈیا فرید یار؟ میں اوہنوں کی پچھاں، برازیل دے وزیر اعظم دا ناں کی آ؟ اوہنوں کی پتا وچارے نوں سوال اوکھیاں دا۔ او چاچا، او چاچا کیوں نا، چاچا جان۔ اوئے مٹھے میرے، مینوں غصہ نہ چڑھا، جے توں بکواس کیتی، میں تیرے اکاؤنٹ چ 5 لکھ روپیہ جمع کرا دینا ای۔ تینوں بولن دی تمیز نہیں ہے تے توں اینکر بنن ڈیا وا۔ ہاں جی۔ بس شکریہ۔ لے، ایداں ہن عزت نہ رہی۔ فین دی ہمیشہ قدر کرو۔ فین نے جیہڑی میں سر تہانوں آندیاں ویکھ کے رک گیا۔ سر، بہت شکریہ۔ ایدھر آ۔ بھا جی، فرید نوں نا اینکری فل چڑھی سی ایتھے تک، تے کہندا سی میں اینکر بننا۔ میں کہیا کوئی نہیں، نو ایشو، میں سکھا دیاں گا، کیونکہ ہور 2-4 ویک آ، میں ابراڈ چل جانا، یعنی کہ یونائیٹڈ کنگڈم چل جانا وا میں، آؤٹ آف سٹی چل 2 دن توں اگے یونائیٹڈ کنگڈم آ نا، اوتھے ایہنے چلے جانا وا۔ آہ بیبا اوتھے ایہنے سیہاں دی پیدائش کرایا کرنی ہے نا۔ فرید، تہاڈے ورگے بچے نا ابال کے چوہا کھا جاندے آ، کوئی گل کر لین دے۔ تیرے ورگے بچے نوں ماں باپ کدی لاگے نہیں سودا لین بھیجدا، ہمیشہ 20 روپے دے کے نا دو دو پنڈ دور بھیج دیندے آ یار، مگروں لے کسے پاسے۔ تیرے ورگے بچے نوں وی نا ماں پیو جے کیلے پھڑاؤن نا تے اوہنوں آواز دے کے دوبارہ کہندے، بیٹے اسیں گن کے رکھے آ وچ۔ فرید، تہاڈے پنڈ ہلے وی میلے ای لگن ڈئے، ہور ککھ وی نہیں ہے۔ تیرے ورگے میلیاں 'چ ای پھردے رہندے آ۔ اوئے بکواس نہ کر، تہاڈے پنڈ وی نا سب توں وڈا درخت ایڈا ہیگا ہلے۔ تے ایہہ تاں تہانوں ایہی لگدا وا کہ کلفی صرف ابل کے بندی آ بس۔ آ پھڑ ذرا، کر سوال ادب نال۔ ایہہ فین آ، ایہہ انج رکھنا۔ فین جیہڑا ہوندا نا، فین باپ بجا ہوندا ای۔ سر، بہت سوہنی۔ میں تہانوں ویہنا جانی بھائی ہوناں دا۔ ہاں ہاں، چل سوال دا جواب دے دے۔ اچھا، میں بھا جی تہاڈے کول اک سوال پچھنا وا۔ ہاں بھا جی، کی اوہدے کول کم تے پے گیا، اوہدے کول موٹر سائیکل دا کم سکھن ڈیا، سائیکل دا۔ بھا جی، اج چھٹی کر لواں۔ یار، میں تے کم تے پے گیا، توں تے میرے ہتھیں پے گیا۔ اک منٹ مٹھے، کھلو تے جا۔ مینوں جدوں اینکر بنن ڈیا وا نا، اینکر ویکھ توں، اینکر بننا سوکھا نہیں گا۔ ایہہ مہراں دینیاں رہ جاندیاں بندے دے اینکر بندے۔ اوہ اینکر واں کہ پانڈی آں توں، وی مہراں رہ گئیاں؟ توں مطلب انٹرویو موڈھیاں چک چک کرن ڈیا۔ بھا جی، جدوں کہی دا نا، کیا حال ہے؟ ایتھوں پیڑ اٹھدی ایتھوں۔ بازیاں مار کے کہندے آ، کیا حال ہے؟ وی مطلب چھت توں ڈگ پیا توں۔ یار مٹھے، توں چاہنا کی اے؟ توں مینوں ایہہ دس۔ میں تیرے نا، مینوں وٹ نہ چڑھا، میں تیرے گھر راشن سٹا دینا ای۔ بیٹے، آ ویکھ، میرے نال بدتمیزی کر، جے میں تیرا بچہ نہ سکولے چھڈ کے آیا، فیر دیکھیں توں۔ لے وی توں ایتھے ای رہنا، آ ویکھ میرے منہ تے، میں تیرے گھر دے سارے بل نہ تارے اج تے فیر کہیں۔ بیٹے، تیرے گھر کیبل نہ صاف آئی، توں مٹھے نوں پھڑ لئیں فیر۔ او بیٹے، میں تیریاں چارے کندھاں اچیاں کرا دینیاں وا، مینوں توں جاندا نہیں۔ اوئے، اس قسم دی میں تیریاں پنیاں ملنیاں وا، تیری روح راضی ہو جائے گی۔ اوئے، میں تیرے ایہہ مہراں دے اتے اوہ کڈھائی کرنی نا۔ اوکے، جا۔ تے انٹرویو کیہنے دینا؟ روٹی ٹھنڈی ہو رہی باس دی۔ اوہ پھڑا رے، پھڑا یار۔ ہیں؟ باس، ساڈے دی روٹی ٹھنڈی ہو رہی۔ اک سوال دا جواب دے، روٹی تیری گرم ہو جائے گی۔ چل کر سوال، سدھی طرح کریں۔ بھا جی، تہاڈے کول اک سوال کرن لگا میرا۔ اوئے ہو گئی اے، سوال کر سدھا۔ میں جداں مرضی کراں۔ دیسی گھیو تے توں کدی کھادا نہیں ہونا، میں تینوں صرف ایہہ پچھنا وا۔ او یار، عیب نہیں کڈھی دے ہوندے۔ تینوں میں دسیا ای، ایہہ ساڈی دکانداری اے، دکانداری دے وچ جیہڑا گاہک آوے، گاہک رحمت آ، ایہہ ساڈے واسطے رحمت آ۔ توں اوہنوں گل سن، آہ کر سن۔ یار، ایہناں دے پنڈ نا ہلے وی لاڑے نا کتے تے بہہ کے آؤندے آ۔ ایہہ گلاں سناؤن ڈیا نا ایتھے۔ ایہہ تے ایڈا امیر آ، سلانی ایہدا نام آ۔ سلانی ایہدا نام آ۔ میں تے ماڑا بہت آں۔ میری گل سن، او بس کر، بس کر، بہت کتے۔ سردیاں چ نا بکری والیاں بنیناں تسیں پاؤندے او، سانوں نہیں پتا؟ تسیں ایس واری ست حصے ککڑ چ پائے آ، سانوں ایہہ نہیں پتا کہ قربانی کیہدی دینی آ۔ او بس کر دے مرے۔ بیٹے، توں کارپوریشن قسطاں تے ماچس لئی آ، نہیں تے ساری زندگی توں تیلی تیلی کر کے لئی آ۔ لے لا، کر لے انٹرویو توں، توں کر لے انٹرویو، توں کر لے پہلاں۔ پورے پھڑا دے یار۔ پھڑا دے ایتھے۔ یار، توڑ کیمرہ، ایہنے نہیں کراؤنے انٹرویو، حساب لایا وا ایہنے۔ ایتھے سانوں توں کر لے۔ جا کم کر جا کے یار۔ ناظرین، ہر بندے نال فرید بدتمیزی کردا سی تے میں 5 منٹ لئی اوہنوں غائب کیتا وا تے تاکہ نا میں سکون نال اک دو انٹرویو کر سکاں۔ تے ایس بھائی نال آپاں انٹرویو کردے آں۔ آ جاؤ ذرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کی نام میرے بھرا دا؟ میرا نام بھائی احمد علی۔ احمد بھائی، ماشاءاللہ تہاڈی دکان اپنی آ؟ اپنی اے۔ کہ کوئی بھائی تہانوں کھڑا کر کے گیا؟ اپنی اے بھائی نے۔ سیریس؟ یار، توں لے لا، تینوں قرضہ دینا وا۔ اوہ آ کے سر کھان لگ پیا، ہن توں لے لا۔ او یار، توں ایتھے وی فرید اوہی گل، توں ایتھے وڑیا ہویا، جا یار۔ او یار، توں یار ایتھے رکھ۔ او یار، مینوں کم کر لین دے، تسیں وکھرا سر کھانا لے لیا۔ میرے نال گل نہیں ہوئی بئی مینوں۔ او یار، تیرے نال گل، تیرے میں پیسے دینے آ۔ او یار، توں گل میں اکو ای گل آ فرید، توں کی اوہی گلاں کرن ڈیا یار؟ اوہدا انٹرویو ہور آ، میرا انٹرویو ہور آ۔ او یار، تیرا ہو رہیا، توں پہلے کنوں کھا لا۔ تیرا دیسی سروں دا وا، میرا ولایتی سروں دا وا، موٹیاں گدلاں والا انٹرویو تیرا ہے نا، بئی تیرا زیتون والا، میرا ہور آ۔ اکو ای گل آ، اکو چینل تے جانا یار۔ اینوں کر، ایتھے ہو یار، ایتھے۔ او یار، ایتھوں دے چھڈ، کی اے، پیسے کڈھنے جیب چوں۔ کوڑا وا۔ لے جیب چوں پیسے کڈھنے۔ میں تینوں انٹرویو او یار، توں گھروں تھپڑ کھا کے ایتھے کنوں کھائی جاندا یار، کوئی کرن والی گل کر۔ آہ کیہڑا ایداں، ایہہ طریقہ کوئی یار فرید، کی اوہ آڈینس نال مذاق؟ ہاں جی۔ اوئے کارتکیے، ایہہ کیہڑا سنجو بابا توں؟ ایہہ بابا، ایداں نہیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی حال آ میرے ویر دا؟ میرے حال ٹھیک آ بھائی، توں سنا۔ او بولدا کداں توں؟ میں ایداں ای بولدا واں، میں ایداں ای بولدا واں۔ کی ہوئی او یار؟ لے، اوہدے اڈے تے ہلا ساری دیہاڑی کھپ پیندی۔ تیرا کڑھائی والا اڈا وا، ٹھہر جا بئی توں بڑا کی دل والے وارڈ چ تیرا اڈا، کی گل آ تینوں؟ اک منٹ بھا جی ٹھہرو۔ بھائی، تہاڈے وال بند آ۔ آ تیرے وال کھلے آ، ایہناں نوں بند کر۔ آ تسیں عینک لائی، تہاڈی سوٹی کتھے اے؟ ایدھر مونہہ کر، میں تینوں تے تسیں ایدھر نوں مونہہ کر یار میرے ول۔ او پہلے اک نال گل کر لو بھائی۔ ہاں؟ پہلے اک نال گل کر لو۔ او چل ایہدے نال کر لئیے پہلوں، ہیں؟ ایہدے نال کر لئیے، حساب کتاب کرنا میں۔ او یار، توں میرے نال ایدھر گل کرنا، توں او یار، توں میرے نال کر، میں تینوں جگایا۔ یار، تسیں اوہنوں مارن پئے تسیں۔ او نہیں مارنا، درے پین ڈئے اوہنوں۔ نہیں، مینوں مارن ڈئے سی، بئی لمکا تا اوہنوں۔ توں میرے نال گل کر یار۔ یار، توں میرے نال گل کرنی اے۔ یار، توں گل رشتے دی کرنی اے، کوئی کرن والی کرو یار۔ یار، ویری سمپل، لال پیلا کاہتوں ہونا؟ لال پیلا ہونا ای اے، تسیں سر کھانا لیا، میرا کم بند کرنا۔ میرے نال۔ کم تیرا۔ یار فرید، ایدھر آ یار، توں ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ ہاں بھائی یار۔ وڑ پرے یار، جا دفع ہو جا، جا چل جا یار پرے۔ وڑ پرے کتے جا کے توں یار۔ میں اک سوال کرن لگا، تیری دکانداری دے مطابق تینوں سوال کراں کہ کنوں میں لیا 20 روپے دا، 20 روپے دا کنوں آ تے کنیاں پھاڑیاں نکلن گیاں؟ ایہہ تے ہن نصیب آ۔ کیہڑا سوال کیتا ای اوہدے کول؟ کیہڑا سوال کیتا اوہنے تیرے کول؟ او میں 150 کہندا کنوں۔ یار، میرے والا سوال نہ کریں، میں تینوں کہہ دتا، اپنے سوال آپ کر توں۔ فرید، تیرا سوال میری جیب چ آ، تیرا سوال تیرے ذہن چ آ، اکو ای گل آ یار فرید، اکو ای حساب کتاب آ۔ یار، اوہدے نال میرا ہور حساب کتاب آ، پہلاں اوہدا میرے نال مکیا وا اوہ۔ جا یار، ایدھر آ یار۔ مکیا، لے دس۔ ایتھے آ، ایتھے کھلو یار توں۔ او یار، توں میرے ول آ ایدھر۔ او یار، توں پٹھے لے گیا میری ریڑھی توں، گل کر یار۔ ایتھے آ، ایتھے کھلو، ایتھے کھلو۔ میں دیکھدا، کھلا کے دکھا۔ ایدھر آ۔ چل آ یار، آپاں انٹرویو سائیڈ تے کر لینے، چل۔ فرید، میری سن لے گل، ایداں بندے بھگوڑے ہو جاندے آ، ایداں نہیں انٹرویو ہوندے۔ چل آ اوئے، میں تینوں نال لے کے تے مینوں انٹرویو دے، میں تینوں نویں ریڑھی لے دیاں گا نویں۔ بڑے تینوں پے گئے، چاہ نی دکان توں چاہ نہیں دیندا ہے کوئی، توں مینوں ریڑھی لوا کے دینی۔ یار، تے میں کہندا ایداں کر، ایتھے چلونگی جیہی بنھ کے میک which پا دے، ہیں؟ فرید، میں چاہندا تے بُل چ سوراخ کرا کے میں کنج ٹنگ دواں، ہے نا؟ نہیں، ایتھے کلمپ لا دے۔ او کلمپ، ٹھہر جا۔ توں بولن دے، توں میں کدے اگے کرنا۔ ایہدی فی الحال توں دھون لا دے۔ اک منٹ۔ آ فرید آوے۔ چل چھڈ دے بھرا۔ 10 کلو خربوزے لئے، دساں جدوں کنے کلو پھکے نکلن گے؟ ایہہ تاں نصیب۔ کیہڑا سوال پچھیا میں تینوں؟ کیہڑا سوال؟ خربوزہ تسمے والا ہوندا۔ اوئے، توں اوہدے کولوں فیر اوہ میرے والا سوال کاہتوں پچھن؟ میں یار تیرے والا سوال کیہڑا پچھ لیا؟ کیہڑا پچھ لیا میں تیرا سوال، دس دے۔ سچی مچی مارے میرے۔ لے یار، مرن دے یار، توں کیہڑے پاسے میں پھس گیا؟ فرید، میں شو کڈھنا وا، کوئی چار انٹریاں کر لیندے۔ میں تیرا لہو کڈھنا ہنے، ویکھیں۔ میرا دماغ خراب ہو گیا۔ میں سوال دا کہیا کہ نہیں، توں مینوں تے جواب دے لے توں۔ او مینوں تے کر لین دے انٹرویو۔ او مینوں دے۔ تینوں دے، میں بریانی لا لئی اے، تینوں بوٹی ودھ پا دے آ۔ فرید، توں کیوں اینج مونہہ کر لے یار، تینوں میں وی کہہ یار، اینج مونہہ کر۔ فرید، تیری مہربانی اے بھراوا، بھرا بن کے، بی بی بچہ بن کے نا۔ ہاں۔ تمیز نال انٹرویو کر، ہن کوئی بندہ نہ بھجے۔ او ویکھ۔ یار، میں اک شرط تے چپ کر کے بہاں گا۔ ہن اوہ لونیاں سیویاں لے دے 10۔ میں تینوں مٹھیاں سیویاں، سینگنیاں وی لے کے دؤں گا، لبھدی ٹانگری وی لے کے دؤں، کلو گولیاں وی لے کے دؤں گا۔ بلو پکیاں وے مارو، مینوں سنگلاں نال اوہ وی لے دیں گا۔ آ، پہلے دسدا، ہور دس، آ جا ہن، چپ کر کے آ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کی حال اے، ٹھیک او؟ شکر اللہ دا، تسیں سناؤ۔ السلام علیکم جی۔ جی جناب۔ بھا جی، کی نام اے تہاڈا؟ عبدالغفور۔ ایہہ دیکھ، ایس نا کی کہنا؟ السلام علیکم۔ ہاں۔ بھا جان، کی نام اے تہاڈا؟ اچھا۔ کم کی؟ فیر سوال پچھنا۔ چل آ دو یار، ایتھے کی کھلو جا، ایتھے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ او اچی تے بول، وعلیکم السلام کی، اچی بول تھوڑا۔ یار، اک منٹ معذرت، ایہدا اج پہلا دن وا۔ اچی بول، کیویں ٹرالی تے بیٹھا ہووے، تینوں آواز نہیں آؤنی۔ کدو۔ السلام علیکم جی، کماداں نہیں بنیا توں۔ صحیح کرن ڈیا سی، سوری۔ السلام علیکم سر۔ السلام علیکم سر۔ او یار، گھر لے، اینا فری نہیں ہونا۔ تیرا پہلا انٹرویو آ۔ کی ناں کی سی میرے ویر دا؟ او یار، نام کی، میں توں اوہدے ناں دے کارڈ چھپاؤنے آ، ویاہ دے کارڈ تے لکھاؤنا۔ اک منٹ یار۔ سر، کی نام اے تہاڈا؟ پیار نال، سافٹ، سافٹ۔ نام کی اے تہاڈا؟ اوئے ایدھر آ۔ اوہدا مونہہ یار، تہاڈی مہربانی یار۔ یار، ناں مینوں دس دے توں اپنا، میں نہ، اوہ ایداں اوہ سمجھنا وی ناں دس دے، ناں۔ اچھا، سوری۔ بھائی، اپنا نام کی اے میرے بھائی دا؟ نام عبدالغفور۔ عبدالغفور، کتھے رہندے او؟ او یار، توں جنگلی، کتھے رہندے او؟ کی دتو آ توں؟ السلام علیکم سر۔ یار۔ ایتھے مرو، ایتھے۔ کیمرہ ایدھر لگا، ایدھر کیمرہ۔ بھائی دا وی فیس ایتھے لیا۔ تہاڈی مہربانی، کٹا لیندے او۔ السلام علیکم سر۔ اوئے، اوہنے تینوں کھاریوں لاہنا وا، کداں گھڑے چڑھ گیا۔ بس کر، توں اینکر وا، اینکر بن، بسیرا کر نائیوں کی دکانوں پر۔ ٹھیک اے، ٹھیک اے، صحیح۔ بھا جی، میں تہاڈے کول اک سوال پچھنا وا۔ اینے میلے کیوں جے؟ او یار فرید، ایداں فیر توں اینوں وی دوڑا دینا۔ او ماڑا غریب جے پھڑ لیا۔ ایتھوں نہیں دوڑ سکدا بیٹے، ایس ٹائم اوہ نائی دے شکنجے چ آ۔ اوہنوں توں ایہہ پچھ یار وی کٹنگ کراؤن آ تے سویرے تیری شادی آ، کٹنگ کراؤن آ، سویرے سسرال جانا وا، کٹنگ کاہتوں کراؤن آ؟ سویرے مثلاً سکول دا مینا بازار آ، کٹنگ کاہتوں کراؤن آ؟ میں وی سویرے پاسپورٹ سائز مٹھے، اک منٹ، میں کہہ رہیا ہاں، مٹھے، میں کہہ رہیا ہاں۔ بھا جی، میں ایہہ پچھ رہیا سی کٹنگ بھا جی کیوں کہی جاندا؟ بھا جی کیوں کہی جاندا؟ اوئے مٹھے۔ آ بھا جی، اینی میل چڑھاؤن لگا پنڈے تے کنا ٹائم لگدا؟ یار فرید، ایہہ سوالاں دا 2 اک مہینے لگ جاندے آ بھائی۔ لے یار، مینوں تے 3 مہینے لگ آہ سوال پچھنا وی، دیکھو نا، اوہنوں تہاڈے دو قینچیاں ماریاں، کنے وال لتھے، ایہہ سوال۔ ہاں، کنے وال لتھے، ایہنوں گن کے دس دیو، ہے نا؟ یار، اک منٹ صبر کر لا، کی گل ہوئی؟ مینوں جلدی اے۔ توں تاں ہے۔ اوہنوں، تینوں وی جلدی اے۔ توں یار وال کٹ کے کتے ویاہ تے جانا؟ میں واش روم جانا، وال کٹ۔ اچھا، واش روم جانا وا۔ اک منٹ سائیڈ تے ہو یار۔ لگا دین یار۔ او نہیں، ایہناں نے سوال دا جواب دینا۔ دے یار جواب، چل اٹھ۔ سوال دا جواب دے۔ دے سوال دا جواب۔ کی توں سمجھنا اسی پاگل آں، اوہ بے غیرت آ، میں چول آں، اوہ کنجر آ، اوہ لعنتی آ، لعنت آ اوہدے تے۔ دُر فٹے منہ دا، بکواس کرن ڈیا، کتا وا، کمینہ وا۔ آہ سوال پچھ کے آ جی میرے کول، نہیں ہن گانہہ غصہ برداشت ہون ڈیا۔ توں نہیں جواب دینا؟ یار، تہاڈی مہربانی۔ چل ٹھیک اے فیر، اوکے۔ او تلاشی۔ استاد جی، میری اپنی اے جی۔ پورا برکی لوا دے یار، کی ہو گیا؟ او میں 30 دی لیاندی اوتھوں یار۔ او یار، میں سویر دا ایہدے نال پھرن ڈیا واں، مینوں ترلے کر لئے، مینوں اوتھے سیویاں کھوا دے، ریوڑیاں کھوا دے، مینوں کنوں کھوا دے، یار، مینوں کجھ وی نہیں کھوایا۔ او یار، میں آپ اوتھوں منگ کے لیاندی یار۔ تینوں برکی کاہتوں لوا دے؟ روزہ کھل گیا وا؟ کیوں برکی لوا دے؟ دس، میں آخری ساہواں تے آ۔ ہاں، دس نا۔ یعنی روزہ کھلے تے برکی لگدی ہوندی؟ وی آہ توں مرن ڈیا۔ بھائی، بھا جی، ایدھر میرے دیکھو ذرا۔ ہاں جی بھا جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بھائی جان، میں نا، ساڈا چینل آ سجاد جانی آفیشل۔ ہاں جی، ہاں جی۔ پہلے تے تسی سبسکرائب کیتا اوہنوں؟ ہاں جی، کیتا جی۔ تھلے آ چلے مٹھے، اوہنوں آواز دے۔ یار فرید، اوہ کیمرہ چلن ڈیا۔ کر، کر۔ بندہ گھیریا۔ ایہنوں بناؤن نکلیا میں اینکر۔ تے تسی اس چیز the tension نہیں لینی۔ ایہہ بڑا بدتمیز جیہا، میں آہستہ آہستہ کر لاں گا بہتر۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ Very good. شہزادہ، ایہی السلام علیکم سر۔ سر، میرا نام ہے فرید صابری ہے میرا نام۔ جی، جی۔ آپ کا نام کیا ہے سر؟ مینوں آپ نوں نہیں پتا جی۔ ہن مینوں ایہہ دس، بندہ لاہ جتی لوے تے تینوں جڑ جاوے، اوہنے اگوں بندہ تے ویکھ لے کیہو جیہا۔ او میں اوہنوں پچھیا تیرا ناں کی اے؟ تے کہندا مینوں پتا ای نہیں ہیگا میرا ناں دا۔ اوہنے مینوں دسیا نہیں مینوں کیہڑے طریقے نال ناں دسیا۔ تیرے ول دیکھ کے لوکاں دی روح ای مر جاندی اے، نشی پیندی۔ میں پچھے کدھر کھولیا؟ نہیں جی، میرا ناں ندیم۔ اوئے ایتھے رکھ، ایتھے رکھ۔ او ندیم آ بھائی میرا ناں۔ میں تے کہنا ایتھے رکھاں۔ یار کیوں فرید ایہنوں وی دوڑاؤنا یار؟ سر، میرا نام فرید صابری ہے، تہاڈا؟ توں اپنا کاہتوں دسی جاندا وا؟ چینل دا دسی جاندا وا، تیرا نام کاہتوں دس رہیا؟ توں نوٹاں تے آؤندا وا۔ یار، ایہنوں نا تھوڑی جیہی وٹامن شوز دی کمی آ، ایہنوں نا رولا وا تھوڑا جیہا، میں تاں کر کے تے حیا کرن ڈیا۔ اچھا، تہاڈا نام کی اے بھائی جان؟ ندیم بھا جی۔ اچھا ندیم بھائی، کی کردے او تسی؟ کچھ وی نہیں جی، تنگ ای کردا فی الحال تے۔ ایہہ چھڈیو نا، کم لبھدا نہیں جی۔ اچھا جی، مہربانی۔ اچھا ندیم بھائی، تسی مینوں دسو کہ میں تہاڈے کول اک سوال پچھاں، تسی اوہدا جواب دیو گے؟ پچھو جی۔ شو جیہڑا وا 3 مہینے دا وا، وی اوہنوں پہلے ساری ڈیٹیل توں دئی جاندا، سوال توں ہن کرن ڈیا وا۔ ایتھے وڑ جا، ایتھے وڑ جا۔ اچھا، میں مائیک پچھے وی کراں نا، تسی دھون اگے کر لینی، ٹھیک اے؟ یار فرید، اگلے نوں، آڈینس نوں نہیں تنگ کری دا ہوندا۔ اوئے، اوہنے مائیک چکنا وا وی انج کریو۔ بھائی، اودھر میں معذرت چاہنا اودھر یار۔ ندیم بھائی۔ بھائی یار، یتیم بھائی کیہڑا؟ او بھائی، ندیم، او نہیں، صحیح اے بھائی، یتیم نہیں، صحیح اے۔ ندیم بھائی، اچھا مینوں سوال دا جواب دیو، بوکر چ کنے تیلے ہوندے نیں؟ اج گن کے دس داں گا تینوں۔ ہیں؟ گن کے دس داں گا۔ تے پہلوں گن کے آؤنا سی ایتھے، مطلب کھلوتے ہن۔ کیہڑا سوال آ فرید، کیہڑا سوال آ یار؟ توں اوہنوں سدھا ویری سمپل جنرل نالج the سوال پچھ، اوہدے علم چ وی اضافہ ہووے، آڈینس دے علم چ وی اضافہ ہووے۔ اچھا، مینوں ایہہ دس کہ نم دے پتے دی کوڑ کنی کو ہوندی آ؟ او یار فرید، ایہہ کیہڑا سوال آ؟ اوہنوں ایہہ پچھ وی تن ٹائم دے وچ کھوتا کنی پھک کھاندا، اوہنوں پچھ۔ یار، میں ایہہ پچھن ڈیا، لسوڑیاں دی چٹنی نوں انگلش چ کی کہندے آ؟ یار فرید، اوہنوں ایہہ پچھ لا، بکری اک ٹائم چ کنیاں مینگناں کردی اے، پچھ اوہنوں۔ او یار، سوہانجنے دیاں مولاں کتھے اگدیاں نیں؟ یار فرید، اوہنوں ایہہ کی پتا لگنا؟ اوہنوں ایہہ پچھ لا، جدوں نہر چ پانی اتردا وا، کنے کنے ہوندا ایہہ گوڈے گوڈے۔ یار، میں کیہڑا ایتھے ایہدی سارے دی کیتی ہوئی اے، جیہنوں کہندے۔ کی کیتی اے توں؟ ایتھے نہ کریں، میں تیرے چپیڑاں مارنی اے۔ یار توں فرید اوہنوں کوئی اچھا جیہا سوال پچھ لا، اوہنوں ایہہ پچھ وی ایتھوں انڈیا پاکستان دی جو پہلی جنگ ہوئی سی، ایہہ کتھے سی، ایہہ پچھ۔ او یار، کداں دے سوال کرن ڈئے؟ میں اودوں ہیگا سیگا یار، تسی کی کداں دے بندے آ تسیں یار؟ نیولیاں دی لڑائی دے وچ نیولا تگڑا ہوندا وا یا سپ تگڑا ہوندا وا؟ تینوں کی میں لڑائی لڑاؤندا تے چنگا او یار، ایہہ تاں ایداں سوال لگدا وا۔ بھائی، ایہہ نہیں یار، کداں دیاں، کی سوال کرن دا تہاڈا کوئی ہے کم؟ تینوں صحیح سوال کرن لگا۔ جدوں باندر تے کتے دی لڑائی ہوندی اے، باندر، کتا ہوندا مداری دے کول، مہنگا باندر وکدا کہ کتا وکدا؟ جان دیو یار، کداں دے سوال کرن ڈئے تسیں؟ مینوں ایہہ دس، میں تہانوں باندر کتے ویچدا لگدا؟ یار، سر تے کوئی سوال ای پچھنے آ، تیرا مونہہ ول ویکھ کے سوال ای آ بندے آ۔ یار، توں مینوں باہرلے دے چھ ست دند ہوندے آ یار، کداں دے تسیں؟ یار، مینوں ایہہ دس دے، اک ساہ دے وچ باندر کنیاں ٹپوسیاں ماردا؟ یار، کداں دے یار، کتھوں لے دندیاں والی کہی صحیح ہوندی آ، فلیٹ؟ او کتھوں تہاڈے متھے لگ گیا یار؟ میں ایہہ صحیح دس دے، او بھائی چل چھڈ دے۔ یار، کی؟ سیفٹی نال صحیح شیو ہوندی کہ اس طرح نال؟ او یار، میں کتھوں لے یار، ایہہ نویں گل سن لو یار۔ نھیرنے نال کٹنے چاہیدے آ یار، نیل کٹن نال یار سانوں۔ او جا، چل جاؤ پرے۔ ہن میں صحیح کرن ڈیا ساں، جان کے دوڑیا وا۔ میری سن لے گل فرید، میری آ نا سکستھ سینس درد کرن لگ گئی اے۔ تیری مہربانی، چل وائنڈ اپ دے، چل۔ السلام علیکم ناظرین، میں فرید صابری تے اج دا پروگرام اسیں شروع کرنے آں۔ فرید، مہاراج، معافی دے دیو، معافی دے دیو۔ اک گھنٹے بعد سلام یاد آیا تینوں۔ چھڈ دے یار، ارے یار، جا کم کر یار فرید، چل جا یار۔ مینوں تھوڑی بہتی جنی کو آندی پسند کر لیو یار۔ او یار فرید، تیرا رونا ای جیہڑا میرا ہاسا کڈھاؤندا وا۔ نہ رو، ایہدی وجہ توں میں تینوں باہر بھیجنا۔ تیرا ہاسا میرا رونا کڈھاؤندا مٹھے۔ نہیں، نہ یار، توں ہس نہ۔ ناظرین، بہت بہت شکریہ تہاڈے پیار دا، تہاڈی محبت دا۔ اپنا بہت زیادہ خیال رکھنا۔ اگلے پروگرام تک لئی سانوں اجازت دے دیو۔ لیکن ناظرین، اک چھوٹا جیہا کم جیہڑا، ساڈے چینل نوں سبسکرائب کروا دیا کرو یار۔ یاراں دوستاں نوں کہہ کے سب نوں ساڈے چینل نوں سبسکرائب کرا دیو۔ نالے ساڈا جیہڑا فیس بک the page ہے نا، سجاد جانی کامیڈی، ایہنوں وی فالو کر لو یار۔ تے انشاءاللہ مینوں پوری امید آ کہ نا آہی کوئی 20-25 سالاں چ نا فرید اینکر بن جائے گا۔ تہاڈی دعا چاہیدی بس۔ یار، کی ہو گیا مٹھے، تینوں کاہلی کاہدی؟ آرام آرام نال سکا دے۔ میں جانا وا نا کتے، میرا ہور 40-50 سالاں نوں ویزا آ جانا۔ او صحیح آ، میں وی یار ایسے لئی آرام چل، توں کر ناظرین، اپنا بہت زیادہ خیال رکھنا۔ ناظرین، بہت سارا اپنا خیال رکھنا۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔